بلند آواز نہ سپڑی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت کی حمد و ثنا درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع الجزا نبی کریم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الکرام موجود محترم سادات کرام علماء کرام نعت خانہ نشین لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و حامل کرام اجدائی پاکیزہ اجتماع بسلسلہ سلام اہل ملاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دیس چاک نمبر 175 جی پہ مینگرہ ضلع فیصل آباد زمین خط حضیر میں شکر گزارہ جناب بانی محفل چودھری محمد اشرف صاحب اور انہاں دے دیگر تمام معاونین جنہاں نے بڑے جذب و احتشام نال اس محفل مبارکہ کا اہتمام فرمایا دعا گو کہ رب تعالیٰ محمد اشرف صاحب سے والدین مرحوم مہندے درجات دی بلندی فرمائے اور جنہاں دے 20 سال ثواب کے واسطے وافدہ نکات نبی خبر فرمائے کافی سارے نام تحریر ہیں اللہ رب العزت سارے نام جانا قبول فرمائے نقیب محفل نقیب ملت جناب بھائی محمد شہزاد شیرازی صاحب سر شام تو مطلقہ اپنی اقابت دل پذیر محدود فرمایا اور رات بھی حضرت علامہ مولانا فاروقی صاحب نے اپنی نقابت محظوظ کی تھا رات بھی بیشرف صاحب تقریباً سارے دوسری رات بھی محفل موجود ہو بڑی قریبی کسی چکر کے اندر اور میں حاضر صاحب تو ان میرا دل کر دے کہ جلدی جلدی تقریر شروع کر لی جاؤں تاکہ میں اگلی محفل وقت نہ پہنچ سکا اور ایک بڑا رستے سے اندر ملے کہ حادثہ بھی ہو گیا لوگاں دے کو ڈکیتی دا اور کافی سارے لوگاں محفل والے معامن والے لوٹ لے کوشش کرو کہ جب واپس جاؤ اپنے اپنے علاقے ذرا زیادہ دوست نوجوان اکٹھے ہو کے جایا جائے اکیلے نہیں جانا ممکن ہے کہ اللہ نہ کرے کوئی ایسا واقعہ پھر رونما نہ ہو جائے کافی سارے لوگوں نے پتہ چلے کہ سانوں بھی بڑا دوستان نے آکھا کہ ذرا احتیاط نہ جاؤ مگر الحمدللہ پہنچ گئے واپسی سے بھی کوشش کرو کہ سارے اللہ تعالیٰ سارے اپنی پناہ سے رکھے اللہ تعالیٰ اپنے حفظ و امان سے لے کے جائے دوستان کا نقصان بھی ہوا موبائل وغیرہ بھی ہوا اور پیسے بھی لائے اللہ رب العزت جنہاں کا نقصان ہوا انہوں نے اللہ تعالیٰ بہترین طریقے نہ نقصان انہوں نے پورا فرمائے محمد رشید صاحب میرے کانچ کہہ رہے ہیں کہ میں چونکہ اسلام آباد ہونا روزانہ دوڑی کوئی نہ کوئی تقریب سن کے سونا تو میں نے آج حضرت خواجہ خواجگاں حضور امام العاشقین سید التابعین امام التابعین حضرت خواجگاں حضرت خواجہ ویسے کرنے رضی اللہ تعالیٰ عنہ ذکر پاک سناؤ آج انشاءاللہ العزیز بالکل خالص طور سے حضرت خواجہ صاحب رحمۃ اللہ تعالیٰ کا ذکر خیر کریں گے قرآن مجید فرقان حمید تھی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے کا شرف حاصل کی تھا اس آیت مبارکہ رب تعالیٰ نے ارشاد فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما فرمایا حضور جنہاں دی راتاں اپنے پروردگار دی بارگاہ اقدس کے اندر سجدے اور قیام حالت وچ بیت جاندے ہیں اللہ نے ساڈے واسطے دن بھی بنایا تے رات بھی بنائی اسی دنیا دار کے سمجھ رہے ہیں کہ اللہ نے رات نو سون لئی بنایا
اسی ساری زندگی دی راتوں سو کے گزار دیتی ہے. اور قرآن مجید میں اللہ نے ارشاد فرمایا لِتَسْكُنُوا فِيهِ، فرمایا اسا رات نو سکون لے بنایا. ایک بار بھی اللہ نے قرآن مجید یہ نہیں فرمایا کہ اسا رات نو سون لے بنایا، فرمایا رات نو سکون لے بنایا. یہ دے وچ سکون ہے. اللہ والے نے دسیا کہ کوئی رات نو سو کے سکون لیتا ہے، کوئی رات جاگ کے سکون لیتا ہے. کسی نو رات بستر تے لیٹ کے سکون ملتا ہے، کسی نو رات اودی بارگاہ وچ مصلی تے کھلو کے سکون ملتا ہے، کسی نو نیند لے کے سکون ملتا ہے، کسی نو رات اودی بارگاہ وچ سجدے گزار کے سکون ملتا ہے، کسی نو رات آرام کر کے سکون مل رہا ہے. لوگوں سکون وچ سکون ملدا ہے. الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم، او دے بندیاں نوں اودی یاد چ تڑپ کے سکون ملدا ہے. تو سکون اپنا اپنا ہے. کسی نوں سکون وچ سکون ملدا ہے، کسی نوں بے سکونی وچ سکون ملدا ہے. قرآن مجید فرقان حمید بھی مطالعہ کر کے دیکھیے الف لام میم دی الف کی چوٹی تو لے کے والناس بسین دی گھیرے تک. اللہ نے پورے قرآن چکے در ایک مرتبہ بھی سون والے دی تعریف کی. اللہ نے جدو بھی تعریف کی تھی قرآن چ جاگر والے دی تعریف کی. بڑا قرآن کے اللہ قرآن میں جاگر والے دی تعریف کر دے. 175 جیب کعبے مینگرا ماشاءاللہ بڑی میری گجرانہ بڑی باری ہے. او شکرگڑھ تو لے کے لاہور تو لے کے فیصل آبادی ہے گجرانہ کی بڑی گاڑی. یہ دیکھو نا ماشاءاللہ میرے دائیں بینکے میں پیارا ہے ڈاکٹر غلام مصطفیٰ صاحب فیصل آباد سٹی تو رات بھی قافلہ لے کے آئی، ان بھی آئی. بھائی ظفر اقبال صاحب بھی آئی، آج بھی آئی. بھائی طرف آ جائیں گے آسی برادران میرے پیر بھائی ماشاءاللہ پاکستان تو لے کے مدینہ شریف تک ماشاءاللہ محبتاں دا اظہار کر دی. آپ بچہ بیچا قصد سمندری رات بھی آیا، ان بھی آیا. قاری نثار صاحب دی پورا قافلہ ان ایتھے تک پہنچ ماشاءاللہ مدد بھی کی تھی. پورا قافلہ لے کے رات بھی سمندری تو آئی، ان بھی تشریف لے کے آئی. یہ سارے میرے محبتاں والے میرے قریب دے جوڑے دا صدقہ میرا محبت کرتے تھے. محبت دی ایک کوئی وجہ ہے، ایک ہی وجہ ہے کہ میں حضور دا ذکر کرنا بس. کہ جڑا حضور دا ذکر کرے وہ چنگا لگتا ہے. پھر جڑا حضور آپ ہون انسان کیوں نہ اپنی پاک دی ذات پاک نال پیار کرے. ایتھے تے جڑا ماہی دا ذکر کرے وہ پہ سونے لگدے نے، جڑا محبوب دی نقل مار لے وہ پہ سونا لگدا ہے. تو اونچا جا اپنا تے نال دا ہاتھ چکے سبحان اللہ بولو میں تانوں مدینے چھڈ آواں. بچہ کے بعد یقیناً تساں میرے واسطے چوکھی ساری سبحان اللہ جوڑ کے رکھی ہو ساری مینوں دے میں نال لے جاواں. آگے کھڑے ہونا تسی بھی سبحان اللہ بولو. مجھے یاد رکھے ہو کہ تماشے کھلو کے ویکھی دے میلاد بیٹھ کے سنی دے مرضی تہاڈی اپنی تے اونچا اپنا بھی نال دا ہاتھ چوکے بولو میں دعا کرنا اے علماء سارے آمین فرمان قبول ہو جائے. یا اللہ جڑا اونچا سبحان اللہ بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے. ہن جڑا اس تو اونچا بولے سارے سٹیج والے آنے رمضان شریف وچ اپنی امی نال تے ابو نال عمرہ کر کے آوے. ہن جڑا اس تو اونچا بولے اج رات سویں تے خواب وچ قبلی والا ہی آ جاوے. تے تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے نا جاگ دے محفل وچ سونے دا دیدار عطا فرما دے. انہاں سمجھا جے کہ ناصر صاحب آتے سبحان اللہ بولنے نہیں مینوں کی ضرورت بھائی اے میرا دل کردا تسی رات گزار لائیو نا نبی پاک دے ذکر واسطے خالی نہیں جانا. ایک باری سبحان اللہ بولیے تے جنت ایک درخت لگدا ہے. اج جدوں گھر جاؤ تے پتہ لگے میں جنت چ پورا باغ لگا کے آیا. اللہ نے رجا فرمایا الذین یذکرون اللہ یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقياما وكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون فاذكر اسم ربك وتبتل إليه تبتيلا.
सियाने लोग सूफिया फरमाते ने लगी वालियां दी अख नहीं लगदी लगी वालियां दी अख नहीं लगदी अरफीक तो तारे गिनदा रो परदेस जिन्हां दे माही गए ओ कर्मा मारे नहीं सौंदे जिस घर दा मालिक घर ना होवे उस घर दे सारे नहीं सौंदे मेरा दिल करदा इन सारी आयात में जितनियां पढ़िया इन्हां दा तर्जुमा मैं हजरत पीर बाहू को करवा के देवा सुन्नी मां दा पुत्र बोले सुभान अल्लाह मेज वाले किसी भी बोलो महबूब सारा दा सांझा ही है सारे आरिफान सुल्तान ने फरमाया राती रती नींद न आवे राती रती नींद न आवे दिन पात राती रती और नींद न आवे इने बाबू फरमाते ने रात सारी गुजर जाती उन्होंने करती नींद नहीं आती जिन्हां दी अख माही न लग जाए इश्क में ख्वाब का ख्याल किसे न लगी आंख जब से आंख लगी इश्क हो जाए ना तो नींद नहीं होगी बोले नहीं सुभान अल्लाह ये ना समझा जब मामा बुद्ध गया तो मैं सुभान अल्लाह नहीं बोल गया मैं बड़ा बड़ा चौधरी ना ना सुभान अल्लाह बोलना कोई हर बंदे दे वास्ते दा ते रोग ही नहीं ना एक नसीबां दी बात है सियाने लोग कहते हैं कि बड़े लोगों दे कद बड़े नहीं होते बड़े लोगों दे दिल बड़े होते बात किरदार की होती है वगरना कद में इंसान से साए भी बड़े होते हैं पीर बाबू ने फरमा दिल दरिया समुद्रों डूंगे दिल दरिया वर्गा होवे समुद्रों डूंगा होवे विच जिसके मोहम्मद दी लहरां होण सोने दा नाम आज सुभान अल्लाह आप पे निकलदी है जिते जिते सीने जिसके रसूल दी लहरां ने वो बोले सुभान अल्लाह कारी साहब घर में एक जिंदगी बच्चा होवे ना शिराजी साहब रुकी साहब ते बाप के अंदर आसी साहब फरूकी साहब शगादी साहब अलामा साहब कारी साहब मौलवी जी पीर जी आ मेरे बच्चे नु दम करियो जिद बड़ी करदा है ना सौंदा है ते ना सौंद देंदा है सूफिया फरमाते ने इश्क दी जिद्दी बच्चे की तरह होता है ना सौंदा है
عشق لگ جائے نا تو پھر رات نیند نہیں ہوتی، پھر رات مسلے تے گزرتی ہے۔ بابا جی میاں صاحب دا کلام پڑھ رہے سن، سبحان اللہ، میرا دل کردا میں تانوں ایک چکر نہ میاں محمد بخش دے دربار دا بھی لگوا دے۔ جی میں صوفی والے پینڈے پہ گیا نا تے میں تانوں دسیا کون کون جاگدا ہے، کیویں کیویں جاگدا ہے تے جگراتے دی شاناں کی نے، تے تقریر ساری جگراتے تے ہو جانی ہے، پر میں تانوں چونکہ بڑی بڑی بارگاہ چ لے کے جانا ہے۔ ایک ایک بابا دی گل کراں تے بابا فرید فرماتے نے اٹھ فریدا سوتیا، بابے ساری جاگن دا پیغام ہی دیندے نے، فرماتے نے اٹھ فریدا سوتیا تے خلقت ویکھن جا، مت کوئی مل جائے بخشیا تے تو بھی بخشیا جا۔ کدے بابا بھلے شاہ فرماتے نے اٹھ ماں اٹھ جاگ کراڑے مارنا ہی، اے سون تیرے درکار نہ ہی۔ کدے بابا پیر وارث شاہ بول کے کہندا رے رات دا جاگنا بہت اوکھا، ایک جاگ دا پہرے دار راتی، ایک جاگ دا عشق دی مرز بارا، دوجا جاگ دا یار راتی، ایک جاگ دا عشق دی مرز بارا، دوجا جاگ دا یار راتی، ایک جاگ دا چور سن خاطر، ایک جاگ دا یار راتی، وارث شاہ میاں سبے سو بندے، ایک جاگ دا پروردگار والا نام اج دا نوجوان چوک چکھلو کے ساری رات جاگ لیندے، انہوں نیند نہیں آتی، فیکٹری چ اوور ٹائم لگانا پوے رات نیند نہیں آتی، فیس بک تے کہندے نے پتہ ہی لگیا 5-6 گھنٹے گزر گئے پتہ نہیں چلے، رات جاگ لیندے، فلم دیکھتے ہیں رات گزر جاتی۔ میری ملت دے نوجوانوں پیٹ چ درد ہوئے تے بندہ ہائے کر کے ساری رات جاگ لیندے، گھر چ مہمان آون جب سبزیاں دیا سبزیاں رات گپا مار کے بندہ گزار لیندے، اتو آواز ہوندی ہے یاراں لے بھی جاگ لینا ہے، پیار لے بھی جاگ لینا ہے، عشق لے بھی جاگ لینا ہے، محبوباں لے بھی جاگ لینا ہے، دشمناں لے بھی جاگ لینا ہے، چوری لے بھی جاگ لینا ہے، موبائل تے بھی جاگ لینا ہے، اپنے لے بھی جاگ لینا ہے، بیگانیاں لے بھی جاگ لینا، کدے میرے لے بھی جاگ لینا، کدے جاگ تے صحیح میرے لے، تیری راتاں ساریاں سٹیاں گزر گئیاں، کدے میرے لئے بھی جاؤ گے۔ پھر قرآن قیامت تک تیرے سے جگرات دیاں صفتہ ہی کرتا رہے گا۔ عارف کھڑی دیاں محمد بخش رحمت اللہ علیہ جدو اوس جگراتے بل گئے نا او جڑا ماہی دینا لگ جائے، میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں رات پوے دے پئی رات پوے دے بے درداں راتی کتا تے میں راتی ماوی راتی تانا لاوا ایک تند جے دبڑی پہ گئی مت مالک نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ لبیک۔ اب بابا جی پتہ کیوں ہمایوں بھی اٹھ کے راتی مہمان صاحب بھائی تھوڑے سمندری تھوڑے بالکل نال ہی چاہتے بڑی اچھی راتی محفل نہ کروائی ماشاءاللہ ہیلے گجرا گیا بابا جی پتہ کیوں اٹھ کے آئے یہ جڑی میں گل کی میں کیتی بابے والی سبحان اللہ نالے بابیاں لئی تے نالے بابیاں والی اے سمجھ بھی بابیاں والی میں کیا فاروقی صاحب اے ہن آ جڑے بابا جی اٹھ کے ڈی دورو تشریف لے گل انہاں دی سمجھ چ آ گئی اصل وچ کہ اساں سب کی پڑھ رہے ہیں میں دوبارہ پڑھنا ایک میں شعر اور بابا جی دے نام کرن لگا تاکہ میرا ذوق مزید تازہ ہو جائے میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں راتی کتاں اے ہن اج دے نوجوان جڑے موبائل استعمال کرن والے انہاں نوں کی پتہ کتاں کی ہوندا تے اے جو چٹی داڑھی والا بابا لبو جنے چرخا کٹ دیا کسے مائی نوں ویکھیا ہوئے
میاں صاحب فرماتے نے راتی کتاں تے میں راتی تمہاں راتی تانا لاواں ایک تند جائے کملڑی پہ گئی مت مالک مول نہ پاواں میاں صاحب رات جگراتے تھے کیویں پہ کر دینے آپ فرماتے نے جنہ حل سویلے جتے او حالی نے پکے تو بھی اٹھ محمد بخشا جگ تماشا بابے سارے اٹھن دا پروگرام دے رہے تھے جاگن دا کہنے تمہیں اٹھ محمد بخشا اے بابے نے پھر پتہ کیوں کہ انہوں نے گل سمجھ آ گئی نا کہ جنہ حال سویلے جتے او حالی نے پکے اے سارا جگ ستا ہوندا تے ایک او بابے ہوندے نے او جڑے تہجد دی نماز دے تے بیٹھ کے او حالی نے پکے بھائی او حالی نے پکے جنہ حال سویلے جتے او حالی نے پکے تو ہی اٹھ محمد بخشا مت جگ تماشا تکے گرامی قدر حضرات میں ہن جگراتے دا پروگرام تے دے لیا بس یہ یاد رکھیو صوفیاء فرماتے ہیں من لا یقوم اللیل لیس من الصالحین الکاملین بزرگ فرماتے ہیں جڑا راتی ادھی ویلے اٹھ کے مصلی تے نہ بیٹھے وہ کدے صالحین تے کاملین جو نہیں ہو سکتا اے یاد رکھیو جنہ دل کرتا نا میری تار ادھر جڑ جائے وہ فرماتا ادھو اٹھیا کر جدو سارے ستے ہوں گے ایک تو جاگدا میں ایک میں جاگدا ہوں تے پھر ویخ اللہ فرماتا اس ویلے حالی بانتے حال جوت اے تسبیح دے نفلہ دے اس ویلے میرا تار جوڑ جدو سارا جگ ستا ہوئے اللہ فرماتا جو میں کہنا ہوں میں تو کریا کر پھر جو تو آنکھیں گا ہوں میں کر بس جو میں کہنا ہو کری جا پھر جو تو آنکھیں گا میں کر دے وانگا گرامی قدر میں تے اکثر فاروقی صاحب تھے جملہ شراجی بھائی باؤلنا ہونا پہیا شرف صاحب میں کہنا عشق پامیں مجازی ہو گئے توجہ بھائی میرے والے نوجوان عشق پامیں مجازی ہو گئے تے پامیں حقیقی ہو گئے محبوب رابطہ میں ملتے شب مراج گواہ محبوب رابطہ میں ملتے بھائی شب مراج گواہ محبوب رابطہ میں ملتے جے تیرا دل کرتا نا محبوب نو ملن نو پھر اٹھ رات جاگ میرے ملت دے نوجوان ساری زندگی خراٹے مارنے گزار دے راتوں ستی گزار دے کدے اتی رات ڈالے تو اس ویلے سجدے تے رکوع چ جھک کے آکھیا کر سبحان ربی العظیم سبحان ربی الاعلی آ ویکھ لے تو عظیم تو اعلی میں نہیں ہاں تو اونچا میں نہیں ہاں اللہ فرماتا آدھی رات ویلے میری بارگاہ چ نیواں ہو کے مینوں اونچا آکھیا کر میں تینوں سویرے سارے جگ تو اونچا کر دیواں نیواں ہو میری بارگاہ وچ مینوں اونچا پھر ویکھ میں تینوں کہ اونچا کروں گرامی قدر حضرات اج میں اس شخصیت دا ذکر کرن لگا جدیاں زندگی دیاں راتاں ہی جا کے گزر گئے ہاں جدیاں زندگی دیاں ساریاں راتاں ہی جا کے گزر گئے نام ہے اویس باپ کا نام ہے عامر ماں کا نام ہے بیدار بی بی قبیلے کا نام ہے مراد حضرت سلیمان علیہ السلام کا امتی قبیلہ وادی کا نام ہے کرن ملک کا نام ہے یمن کرنی اس واسطے کیا جاتا ہے کہ اس محلے میں بناون واسطے جب زمین کھودی دے وچوں گائے دا سینگ نکلیا اس علاقے دی زبان وچ گائے دے سینگ نوں کرن کہندے سی محلے دا نام ہی کرن رکھ دتا گیا سینگ والا محلہ انہوں نسبت مکانی کیا جاتا ہے جویں فیصل آباد رہن والے نو فیصل آبادی کیا جاتا ہے لاہور رہن والے نو لاہوری کیا جاتا ہے سیالکوٹ رہن والے نو سیالکوٹی کیا جاتا ہے اس طرح حضرت خواجہ اویس نو اپنے محلے کرن دی وجہ تو کرن نہیں کیا جاتا ہے
یہ نسبت مکانی ہے آپ نے بچپن کا کوئی واقعہ کتاب میں نہیں ہوئی انہاں دا ذکر کتابہ تو اوتھوں شروع ہویا جس دن انہاں کملی والے دا کلمہ پڑھا کلمہ پڑھن تو پہلے بھی اوہی ہوا ایسے جاندا ہی کوئی نہیں پر جدوں پڑھیا کملی والے دا کلمہ آنے ڈٹھا عشق لگ گیا سرکار نے دیکھا نہیں کلمہ پڑھ تو بعد تقریباً 20-22 سال نبی پاک دی ظاہری حیات طیبہ چ رہے پر 20 سال کلمہ پڑھ تو بعد بھی نبی پاک دی زیارت نہ کر سکے پتہ چلیا عشق وچ عزت ہونا نہ ملدیاں جڑے مصطفیٰ دے عشق وچ اپنے آپ نو اپنی ذات نو فنا کر دیتے بس ہواواں تے فضاواں وچ نبی پاک دا ذکر سنیا تے خیال آیا نا ایڈا سونا ہے سونا کنا کو سونا ہوگا کلمہ پڑھ لیا عربی لالو گری شاہ فرما دینے جڑے دن دا نام تیرا وچ کلمے دے پڑھیا اس دن دا روح میری نو پیار تیرے لٹ کھڑے اس دن دا روح میری نو پیار تیرے کلمہ پڑھیا نا توجہ ہن میرے بارے رکھا جی بھائی میں داستان شروع کر لی عشق ہن ہر ویلے اس آرزو تے تمنا چ رہندے نے مینوں کوئی یار دی گل سناؤ مینوں کوئی یار دی گل سناوے عشق تے دل کردا یا میں یار دی گل کراں دنیا سندی رہے یا کوئی کردا رہے تے میں سندا رہاں من احب شیئا اکثر ذکر جدے نال ہوپ ہوے پیار ہوے محبت ہوے عشق ہوے دل کردا دا ذکر ہوندا رہے ہن خواجہ ویسے کرنی دا دل کردا ہر کوئی میرے نال یار دی گل کرے ایویں گلاں کردیاں ایک دن کسی نے دسیا سرکار بکریاں بھی چار دے نے لو جی ڈگوری پکڑی تے بکریاں تے اونٹ چارن ٹر پے ابھی یار دی سنت ادا کر رہی ہے اونٹ دی کھل دا لباس پہن لیا تے اپنا لباس اتار دیتا کھل اونٹ دی دا لباس فقر دا لباس پہن لیا پتہ چلیا روزے سائیاں نو پسند نے تے دن نو روزہ رکھ دین تے رات روزہ رکھ کے اونٹ چار دے پتہ چلیا کہ ماں دی خدمت کریے تے یار بڑا راضی ہوندا ہے ماں اکھا تو نبی لو جی ماں کی خدمت شروع ہو گئی میری ملت دے نوجوانوں آج صرف بتوانو خواجہ ویسے کرنی دا عشق نہیں سنانا میرا دل کرتا انہاں دے عشق کو جڑا آج دی ملت دے نوجوانوں سبق ملدا ہے میں سبق بھی دے کے جا اللہ کرے اسی انہاں دے عاشق رسول ہو جائے انہاں دے صدقے حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالی عنہ نے اپنی ذات مصطفیٰ دی ذات فنا کر دیتا ایسا میرے پانی کا ایک قطرہ لے کے نا کسی دریا یا نہر تے چلے جائے وہ پانی دا قطرہ پل تے کھلو کے نا تے نہر یا دریا دے پانی جو سٹے آجے تے میں نے دسو وہ قطرہ بعد جب پھر واپس نکالیا جا سکتا ہے نہیں نا وہ قطرہ جدو دریا دے نہر دے وچ جاندا تے وہ بھی دریا ہی بن جاتا وہ اپنی ذات نو دریا تے فنا کر دیتا تے دریا بڑے سخی ہوندے دریا کہندا تو چھوٹا جا ہو کے میرے تو فنا ہو چلے تے میں کو تینوں فنا ہوندے نا آ جا میں تینوں نال لے کے تینوں بھی دریا ہی بنا کے لے جاواں حضرت خواجہ ویسے کرنے نے اپنی ذات جدو ذات مصطفیٰ جب فنا کر دیتی جنہوں فنا فی الرسول تے فنا فی المرشد دا مقام کہندے تواڈے گجر برادری تے گجراں دی زبان چ آسان کر کے عرض کراں ناراض نہ ہویا جے ویسے سمجھاون واسطے اے دودھ وچ پانی پا لئیے سمجھتے تسی گئی او جڑے پا دودھ وکدا اے اسے پائی پانی
پانی پہ جائے تو پانی کی قدر ود جاتی ہے دودھ دے بھاو وک جاتا تے جڑا مصطفیٰ چ فنا ہو جائے او جڑا فنا ہی ذات مصطفیٰ چ ہو جائے او دیاں قیمتاں کون لگاوے کون لگاوے او دیاں قیمتاں جڑا مصطفیٰ چ فنا ہو جائے خواجہ ویسے کبھی اپنی ذات ہی مٹا دیتی ہے میرے بابا جی تاجدار چودہ شریف میرے گڈی چ بیٹھا تے مینوں اپنے نا بابا جی گل سنائی حضرت صاحب قبلہ آپ فرماتے ہیں میرے نال نعت کا ہوندا سی تے سفر کر رہے تے آپ فرماتے ہیں مینوں دوران سفر آکھیا پرانی بات فرماتے ہیں 50 سال پرانی فرماتے ہیں اودوں 100 روپے دی قدر بڑی سی تے میں آکھیا اج مینوں کوئی انج دا شعر سنا جڑا میں زندگی چ سنیا نہ ہوے تے میں تینوں پورا 100 روپے دیواں گا محبت دا انداز سی آپ دا تے او اگوں بول کے بابا کہن لگا لو میرے حضور میں بھی تانوں انج دا شعر سناواں لگا کہ تساں بھی نہیں سنیا ہوے گا آپ فرماتے ہیں لیول 100 روپے پہلے رکھ تے شعر سنا آپ نے شعر پر منو سنایا میں بھی تڑپ گیا آپ فرماتے ہیں منو آج تک کوئی شعر بولیا نہیں آپ فرماتے ہیں منو کہنے لگا حضور ایک شاعر کہندا ہے وہ کہندا ہے کہ میں جدوں دا ماہی نو ویکھ لیا نا آج جڑی میں گل تانوں فنا فی رسول تے فنا فی المرشد دی سناون لگا میں اکو جملے وچ ساری بحث سمیٹن لگا آپ فرماتے ہیں کہنے لگا کچھ دنوں تو یہ دل میرا ٹوٹیا بٹیا رہندا ہے کچھ دنوں تو دل اے میرا کٹیا وٹیا رہندا ہے میں جیڑی سونی صورت ویکھاں چولا تیرا ہی پیندا ہے اور میں جیڑی سونی صورت ویکھاں چولا تیرا ہی پیندا ہے خواجہ ویس نے اپنے آپ نوں انج دا مصطفیٰ چ ڈال لیا کہ چولا ہی مصطفیٰ دا پیندا ہے سونے رنگ یار دا چڑھا دیا ایسا رنگ چڑھا دیا یہ رنگ چڑھتا کی میں آر بے کڑی رحمت اللہ علیہ فرما دینے